محبوب خدا ابن حسن آل حسین، محبوب خدا ابن حسن آل حسین، سردار قدمت جملن ہاتند پہ گفتن تلاہو لقد آسر قلاہو علینا، منجج بریتے یا میرا جی مینو وچ بلے تین شام پہ گئی تے مینو پتنا دے ٹھیکے دار چھڑ گئے، مینو پتنا دے ٹھیکے دار چھڑ گئے، میرے سامنے ایتھے بڑا بیڑی تے پڑا ہے نہیں سی اے مینو اولار چھڑ گئے، خاکی جد میں میرا نو آزمانی تے میرا آئے تے مینو بھی پار چھڑ گئے پتنا اتھے صدقہ حسن حسین کا میرا،
بہت